رمضان المبارک دا مہینہ اک سیزن اے لٹن آلیاں واسطے وی، اور اللہ پاک دی بارگاہ دے وچ ندامت دے آنسو وہا کے تے اپنے آپ نوں بخشوان آلیاں واسطے وی ایہہ نیکیاں دا اک سیزن اے۔ اور لٹن آلیاں اگے سب توں پہلاں ایہہ اپیل اے کہ تسی 100 دی چیز اگر 300 دی کر چھڈو تے کیا ایہہ کھلا تضاد نہیں؟ کیا ایہہ گناہ نہیں؟ کیا ایہہ حلال اے کہ تسی اوہ چیز جیہڑی سستی ہوندی اے غیر رمضان توں، رمضان دے وچ اوہنوں ڈبل ٹرپل کر دیندے او؟ کی ہو گیا اے؟ تہانوں پتہ اے کہ لوکاں روزے رکھے ہونے نیں تے ایہہ چیزاں ساڈیاں وکنیاں نیں۔ سیزن نہ رکھیا ہوندا کہ سیزن اے بھئی۔ ہاں جی، کھجور کتے ٹر جائے گی، دوسرا پکوڑیاں سموسیاں دا سامان کتے ٹر جائے گا۔ مطلب ضروریات زندگی دیاں شیواں ٹرپل ریٹ تے اپنی من مرضی دے ریٹ لا کے، لٹ لٹ کے تے اوہ عمرے تے وی ٹر جان گے۔ کرو عمرے، اللہ قبول فرماوے۔ میرے کول کوئی مہر نہیں، کوئی میرے کول سند نہیں، اور نہ ہی میرے کول کوئی اختیار اے کہ میں آکھاں تہاڈا قبول اے تے تہاڈا قبول نہیں۔ مگر کدی اپنے ضمیر کولوں پچھیو، تہاڈا ضمیر قبول کردا پیا؟ تے جے ضمیر قبول نہیں کردا پیا تے اگلی گل تہاڈے کول اے۔ ایسے طرح جیویں عبادت دیاں بڑیاں فضیلتاں نیں، بڑیاں اہمیتاں نیں، عبادت دی بڑی قدر اے، لیکن ندامت دا وی اک اپنا ہی مقام اے۔ غلطیاں، گناہ، کوتاہیاں، کمیاں، ہاں جی، بندے کولوں ہو ہی جاندیاں نیں۔ انسان خطا دا پتلا اے، کامل مکمل ذات اللہ رب العزت دی ذات اے۔ ایہہ جیہڑا سیزن اے، اپنیاں غلطیاں، گناہواں، اپنیاں عیباں نوں اگے رکھ کے تے ندامت دا آنسو بہایا جائے۔ عبادت کر کے تے عبادت دے اتے اترایا نہ جائے، فخر نہ کیتا جائے، بلکہ ندامت دے نال، شرمندگی دے نال رو رو کے دعا کیتی جائے کہ مالکا، ساڈا روزہ رکھنا، تراویح پڑھنا، قرآن پڑھنا، تلاوت کرنا، فاقہ کرنا، میرے مالک اپنی بارگاہ دے وچ قبول فرماویں۔ اللہ پاک دی ذات تہاڈا صحیح معنیاں دے اندر عبادت کرنا اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے۔ اج 1 مارچ اے، خلیجی ممالک اور دنیا دے کئی ملکاں دے وچ رمضان اج سٹارٹ ہو گیا، انہاں روزہ رکھیا سی۔ ہن پاکستان وی صبح 2 مارچ اتوار والے دن پہلا روزہ انشاءاللہ، انشاءاللہ پاکستان وی رکھیا جائے گا۔ تمام اہل اسلام نوں میری طرفوں رمضان المبارک دی بہت ہی، بہت ہی مبارک ہووے۔ اور میرا جیہڑا شیڈول تہانوں پتہ سی، اگے اتوار والے دن میں اپنے مہمان خانے بہندا ساں ملاقاتاں واسطے۔ رمضان دا پورا مہینہ نہیں بہواں گا۔ اوہدی وجہ کی اے کہ کوئی بات ایسی ہو جاندی اے، کہ محافل دے اندر کوئی گفتگو ایسی منہ دے وچوں تھڑک ہی جاندی اے، فیر روزے دی حالت دے وچ نہیں بیٹھا جاندا اور نہیں گلاں باتاں کیتیاں جاندیاں اور نہ ہی اینا بولیا جاندا اے۔ سو انشاءاللہ عیدوں بعد جیویں پہلاں ہر اتوار نوں اپنے مہمان خانے مہماناں نوں ملن واسطے بہنا ساں، عیدوں بعد فیر انشاءاللہ اتھوں ہی سٹارٹ کراں گے۔ اور اللہ پاک دی ذات اگے دعا اے کہ اللہ پاک دی ذات مینوں وی تے تہانوں ساریاں نوں اللہ پاک صحیح معنیاں دے وچ اس مہینے دی قدر کرن دی توفیق عطا فرماوے۔ اس مہینے دے اندر کرنا کی اے؟ زکوٰۃ جنی ہو سکدا کڈھو۔ ہاں جی، اپنا اپنا گلی محلے، رشتے داراں چ، یاراں دوستاں چ، حلقہ احباب دے وچ، پنڈ دے وچ، اردا گرد، کیونکہ سب توں پہلاں نزدیکیاں دا حق ہوندا اے، انہاں نوں صدقہ دیو، فطرانہ۔ ہاں جی، ضروری نہیں کہ اینڈ دے دناں چ فطرانہ دینا، تسی دے سکدے او، لیکن عید دی نماز پڑھن توں پہلاں پہلاں۔ سو فطرانہ، صدقہ، خیرات، زکوٰۃ، جنا ہو سکدا اے اوہدا اہتمام کرو۔ جنا تہاڈے ہتھوں نکلے گا، اوہ کئی گنا، کئی گنا، اگے وی اجر ملدا اے نا، لیکن کئی گنا اجر بڑھا چڑھا کے تہانوں دتا جائے گا، یعنی زیادہ ثواب اے۔ ایسے طرح نوافل ادا کرو۔ جیویں تسی فرض نماز پڑھدے او، نوافل دی پابندی کرو، تراویح دی پابندی کرو، قرآن کثرت نال پڑھو، درود کثرت نال پڑھو۔ ایسے طرح رمضان دے مہینے دے وچ جنا ہو سکے تسی قرآن دا، ذکر و اذکار دا اہتمام کرو۔ میں اپنی گل کراں تے جیہڑیاں میریاں ویڈیو رمضان توں پہلاں بنیاں نیں، بڑا سارا مواد، ڈیٹا میرے کول موجود اے۔ انشاءاللہ رمضان دے وچ ہی اوہ آہستہ آہستہ اوہناں دی مکسنگ، ایڈیٹنگ وغیرہ کر کر کے اوہناں نوں اپلوڈ کر دتا جائے گا۔ اگر کسے ویڈیو دے وچ تہانوں حقہ پیندیاں یا کھانا کھاندیاں، میں کوشش کراں گا اوہ وچوں پارٹ کڈھ دتے جان۔ کتے جو مہمان خانے بیٹھیاں محفلاں ہوندیاں رہیاں نیں، تے اگر کوئی ایسی ویڈیو جیہدے وچ کھانا کھاندیاں، چائے پیندیاں، حقہ پیندیاں، ہاں جی، اوہ تہانوں ویڈیو نظر آؤندی اے، تے ایہہ مت سمجھنا کہ رمضان دی ویڈیو اے، کیونکہ میں جیویں کہہ دتا اے نا کہ نہیں ملاقاتاں ہونیاں، تے ایہدا مطلب اے کہ ویڈیو بننیاں ہی نہیں۔ جیہڑیاں اپلوڈ ہون گیاں، اوہ پہلیاں اپلوڈ کیتیاں جان گیاں۔ اور انشاءاللہ، انشاءاللہ تہانوں ہر روز نویں توں نویں اور اچھی ویڈیو دے نال ملدے رہواں گے۔ جیویں اج توں پہلاں وی جنا میرا 8 سالہ پرانا ریکارڈ اے، کوئی ایسی بیہودہ، کوئی گندی، کوئی اخلاق توں خالی ویڈیو تہانوں نہیں نا نظر آئی۔ انشاءاللہ اسے طرح رمضان دے وچ وی تہانوں اچھیاں ویڈیو ہی ویکھن نوں ملن گیاں۔ مینوں فخر اپنے کم تے اس واسطے وے کہ میں انج نہیں کہ رمضان دے وچ اچھیاں گلاں کرنا تے رمضان توں بغیر نہیں کردا۔ اوہی گلاں جیہڑیاں رمضان توں بغیر کرنا، اوہی رمضان دے مہینے چ وی ہون کرن دیاں۔ لیکن دین اسلام ایڈا مذاق نہیں، ایڈا سوکھا نہیں جڈا کر اساں ایہنوں سمجھ چھڑیا اے۔ ایویں شیویں نہیں۔ اور ایڈا اوکھا وی نہیں کہ جڈا کو اساں سمجھ چھڑیا اے، ایڈا اوکھا وی نہیں۔ اگر صحیح معنیاں دے اندر اسی عمل کریے نا، صحیح معنیاں دے اندر، فیر ایڈا اوکھا نہیں۔ اساں اپنے واسطے نا مشکلات آپ پیدا کیتیاں نیں، خود ساختہ۔ اوہناں مشکلات توں اپنے آپ نوں بچایا جائے، اہل و عیال نوں بچایا جائے، رشتہ داراں نوں بچایا جائے، دوستاں نوں بچایا جائے، ہاں جی، فضولیات توں بچایا جائے، اور جیہڑا صحیح معنیاں دے اندر اللہ اور اللہ دے رسول دا قرآن، اوہناں دا فرمان ساڈے تک پہنچیا اے، اوہدے تے عمل کیتا جاوے تے انشاءاللہ زندگی بڑی حسین اے۔ 100 گز رسا اوہدے سرے تے گنڈھ، گل دا خلاصہ ایہہ وے۔ اک دفعہ اک جنازہ سی تے ساڈے سیالکوٹ دی دھرتی دے اتے اللہ دے ولی حافظ صابر علی صابر رحمت اللہ علیہ وفات پا گئے نیں، اللہ غریق رحمت کرے، تشریف لیائے۔ میں اوتھے موجود ساں۔ آ کے اوہناں صرف 29 سیکنڈ the بیان کیتا۔ آ کے فرماندے نیں، لوکو، سب توں وڈی وصیت تے نصیحت ایہہ تہاڈے اگے پئی، یعنی منجی تے لاش پئی۔ اگر تساں ایہنوں ویکھ کے کوئی سبق حاصل نہیں کرنا، عبرت حاصل نہیں کرنی، تے 1 گھنٹے دا بیان وی میرا تہانوں متاثر نہیں کر سکدا۔ صفاں سدھیاں کر لو، جنازے the time ہو گیا۔ یعنی گل دا مقصد کی اے کہ جنھے نہیں سمجھنا، اوہدے اگے بھاویں قرآن دیاں آیتاں، نبی پاک دا فرمان، احادیث وی اوہدے اگے رکھو نا، جنھے نہیں مننا، اوہنے نہیں مننا۔ سو گل سمجھن واسطے تے اک چھوٹی جیہی بات ہی کافی ہوندی اے۔ بڑے سمجھدار بندے ہو، ویڈیو ویہندے رہو۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔